میں اکثر چاہنی آں کہ میں نہ ہی ایہدے بارے چ گل کراں، نہ کراں، نہ کراں، مناسب نہیں لگدا۔ لیکن ساڈا ہیگا اک لو ہیٹ ریلیشن شپ۔ لیکن سمجھ توں باہر اے کہ ایہدے وچ لو کتھے اے؟ ساری تاں ہیٹ ہی بھری پئی اے۔ جناب والا، دنیا دی سیاست دے وچ بعض اوقات ایداں دے لمحات آندے اے جیہڑے کہ کئی سالاں دے بیانیے نوں جسٹ سیکنڈز دے وچ زمین بوس۔ ایہہ جیہڑی ویڈیو عدالت والی گردش کردی پئی اے مودی دی، اوہ تاں سائیڈ تے۔ اک پاسے پاکستان واسطے سفارتی محاذ دے اتے کامیابیاں دیاں خبراں آندیاں پئیاں نیں، ایہہ ڈھول وجدے پئے نیں، اور دوجے پاسے بھارت، اوہنوں ایسیاں ایسیاں چیزاں دا سامنا کرنا پے رہیا اے نا کہ وچارا آپدے کولوں ہی آپدا منہ لکوئی جاندا اے۔ جتھے امریکہ اور ایران دے درمیان کشیدگی گھٹ کرن اور امن دیاں کوششاں دے تناظر دے وچ پاکستان دی سفارتی جیہڑی سرگرمی ہیگی اے، اوہدی کھل کے گج وج کے تعریف کیتی گئی کہ پاکستان توں بغیر ایہہ امن دی کوشش ایہہ نہیں ہو سکدی سی۔ اور دنیا ایہدی معترف اے، دنیا مندی پئی اے اور تعریف کردی پئی اے کہ خطے دے وچ امن اور نالوں نال استحکام ایہہ پاکستان توں بغیر ممکن ہی نہیں سی۔ دوسرے پاسے جناب والا، جی-7 سربراہی اجلاس دے دوران چند مناظر نے بھارتی سیاست اور میڈیا دے وچ اک نویں بحث چھیڑ دتی اے۔ ایہہ واؤ رولا آ گیا۔ فرانس دے وچ ہون والے اجلاس دی اک ویڈیو سوشل میڈیا دے اتے تیزی نال گردش کردی پئی اے، جیویں جنگل چ اگ پھیل جاندی اے نا، اوداں۔ اس ویڈیو نے پورے بھارت دے وچ اور خاص کر کے مودی واسطے مشکلات کھڑیاں کر دتیاں۔ کون کسے نوں کداں دیکھدا اے، کیہڑی گل بات کردا اے، کیویں کھڑوندا اوہدے نال، کیویں ہتھ ملاؤندا اے، ایہہ سارا کجھ بڑا معنی رکھدا اے۔ ایہہ محض چند سیکنڈ دی ویڈیو نہیں اے، بلکہ بدلدی ہوئی عالمی ترجیحات دی اک علامت اے کہ ہن بھارت، خاص کر کے مودی، ایہہ ڈونلڈ ٹرمپ واسطے ٹشو اے۔ نال نال کھڑون دی ایہنے ڈونلڈ ٹرمپ دے بڑی کوشش کیتی، ڈونلڈ ٹرمپ نے کہیا، "پراں ہو سائیڈ توں میرے کولوں۔" بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ میں اکثر چاہنی آں کہ میں نہ ہی ایہدے بارے چ گل کراں، نہ کراں، نہ کراں، مناسب نہیں لگدا۔ لیکن ساڈا ہیگا اک لو ہیٹ ریلیشن شپ۔ لیکن سمجھ توں باہر اے کہ ایہدے وچ لو کتھے اے؟ ساری تاں ہیٹ ہی بھری پئی اے۔ اور ہیٹ بھری کنے اے؟ ایہنے آپ۔ ایہہ ساری جیہڑی نفرت اے، ایہنے آپ بھری ہوئی اے۔ اور جیہڑا نفرت دا بی ایہنے بویا سی نا، اور جیہڑا پانی ایہنے لایا سی اس بی نوں، اوہ ہن وڈا درخت بن گیا اے اور اوہ ہن سارے بھارت نوں نگل جائے گا، نگل چکیا اے بلکہ۔ اج دا وی لاگ ایسے بارے چ شروع کردے آں کہ ایہدے نال ہویا کی اے۔ جناب والا، دنیا دی سیاست دے وچ بعض اوقات ایداں دے لمحات آندے اے جیہڑے کہ کئی سالاں دے بیانیے نوں جسٹ سیکنڈز دے وچ زمین بوس۔ اج عالمی منظرنامے دے وچ جو کجھ وی ہوندا نظر آ رہیا اے، ایہہ جیہڑی ویڈیو عدالت والی گردش کردی پئی اے مودی دی، اوہ تاں سائیڈ تے، ٹھیک اے۔ اک پاسے پاکستان واسطے سفارتی محاذ دے اتے کامیابیاں دیاں خبراں آندیاں پئیاں نیں، ایہہ ڈھول وجدے پئے نیں، اور دوجے پاسے بھارت، جیہڑا آپدے آپ نوں دنیا دی بہت وڈی طاقت، عالمی سیاست دا بہت وڈا کھلاڑی سمجھدا اے نا، اوہنوں ایسیاں ایسیاں چیزاں دا سامنا کرنا پے رہیا اے نا کہ وچارا آپدے کولوں ہی آپدا منہ لکوئی جاندا اے۔ یعنی اوہ آپدے آپ نوں ہی آپدا منہ نہیں دکھا سکدا، دنیا نوں کی دکھانا اے؟ اس واسطے جیہڑا ایہہ اپنے آپ نوں بڑا جمہوریت دا دعویدار سمجھدا سی اور سیکولر بھارت کہندا سی، اوہدے اتے بہت سارے سوالیہ نشان کھڑے ہو گئے۔ حالیہ دناں دے وچ برطانیہ دی پارلیمنٹ دے وچ پاکستان دے کردار دا ذکر ہویا اور کوئی معمولی ذکر نہیں ہویا۔ جتھے امریکہ اور ایران دے درمیان کشیدگی گھٹ کرن اور امن دیاں کوششاں دے تناظر دے وچ پاکستان دی سفارتی جیہڑی سرگرمی ہیگی اے، اوہدی کھل کے گج وج کے تعریف کیتی گئی کہ پاکستان توں بغیر ایہہ امن دی کوشش ایہہ نہیں ہو سکدی سی۔ پاکستان دے حکومتی حلقے ایہنوں اک بہت وڈی کامیابی قرار دیندے پئے اے اور دنیا ایہدی معترف اے، دنیا مندی پئی اے اور تعریف کردی پئی اے کہ خطے دے وچ امن اور نالوں نال استحکام ایہہ پاکستان توں بغیر ممکن ہی نہیں سی۔ پاکستانی قیادت اس پیش رفت نوں آپدی خارجہ پالیسی دی کامیابی دے طور دے اتے پیش کردی پئی اے اور حکومتی نمائندے دنیا بھر دے وچ پاکستان دے اس ودھدے ہوئے جیہڑا وقار ہیگا اور عزت ہیگا، ایہنوں اک امن دی علامت قرار دیندے پئے۔ ہن آ جاؤ ذرا ادھرلے پاسے، جی-7 چلدے آں، ٹھیک اے۔ جی-7 اسلام آباد والا جی-7 نہیں، جی-7 دا جیہڑا اجلاس اے، ٹھیک اے۔ دوسرے پاسے جناب والا، جی-7 سربراہی اجلاس دے دوران پیش آؤن والے جیہڑے چند مناظر نیں نا، ایڈیٹر صاحب مل جان تے ذرا ایتھے پا دیو۔ چند مناظر نے بھارتی سیاست اور میڈیا دے وچ اک نویں بحث چھیڑ دتی اے۔ ایہہ واو رولا آ گیا۔ فرانس دے وچ ہون والے اجلاس دی اک ویڈیو سوشل میڈیا دے اتے تیزی نال گردش کردی پئی اے، جیویں جنگل چ اگ پھیل جاندی اے نا، اوداں۔ جیہدے وچ عالمی رہنماواں دی موجودگی دے دوران بھارتی وزیراعظم نریندر مودی جیہڑا ہیگا اے اور امریکی صدر ڈونلڈ ٹرمپ، ایہدے درمیان کچھ وی گرم ماحول جیہڑا ہوندا سی نا پہلے، اوہ نظر ہی نہیں آیا۔ جیہدا بھارتی میڈیا اک بہت عرصے توں ذکر کردا اے کہ ڈونلڈ ٹرمپ تاں مودی نوں جپھی پا لیندا اے۔ ویڈیو نوں مختلف زاوییاں دی بنیاد دے اتے پیش کیتا گیا اور آکھیا گیا کہ یہ دیکھیں جی، فلاں فلاں ایسے ایسے چل رہا ہے، بڑا پیار ہے ان دونوں کے بیچ میں، لیکن کچھ نہیں ہیگا۔ اس ویڈیو نے پورے بھارت دے وچ اور خاص کر کے مودی واسطے مشکلات کھڑیاں کر دتیاں نیں۔ بھارتی میڈیا اک حصے دے وچ اس معاملے نوں معمول دا سفارتی رویہ قرار دیندا اے۔ ایہہ معمولی سفارتی رویہ نہیں ہوندا۔ کون کسے نوں کداں دیکھدا اے، کیہڑی گل بات کردا اے، کیویں کھڑوندا اوہدے نال، کیویں ہتھ ملاؤندا اے، ایہہ سارا کچھ بڑا معنی رکھدا اے، ٹھیک اے۔ ایہہ محض چند سیکنڈ دی ویڈیو نہیں اے، بلکہ بدلدی ہوئی عالمی ترجیحات دی اک علامت اے کہ ہن بھارت، خاص کر کے مودی، ایہہ ڈونلڈ ٹرمپ واسطے ٹشو اے، ٹھیک اے۔ اور اگر بھارت واقعی آپدے آپ نوں عالمی طاقت سمجھدا اے نا، تاں فیر بین الاقوامی سطح دے اتے پہلے ورگی جیہڑی ایہدی جے جے کار یا واہ واہ کار ہوندی سی ماڑی موٹی جیہی، اوہ تاں کتے نظر نہیں آئی۔ نال نال کھڑون دی ایہنے ڈونلڈ ٹرمپ دے بڑی کوشش کیتی، ڈونلڈ ٹرمپ نے کہیا، "پراں ہو سائیڈ توں میرے کولوں۔" جسٹ اوہنے کرٹسی کیتی، ہتھ ملایا، ورنہ منہ تک نہیں لایا۔ فیر بار بار پچھاں مڑ کے دیکھی جاوے کہ شاید ڈونلڈ ٹرمپ ایہنوں دیکھ لوے، شاید میرے ول ویکھ لوے۔ کنکھیاں نال ڈونلڈ ٹرمپ نوں دیکھدا ایہہ مودی۔ اگوں ڈونلڈ ٹرمپ نے ہتھ جوڑے کہ آہ ویکھ، جان چھڈ میری، جا بھج جا ایتھوں۔ بہرحال، ایہہ میں کوئی آپدے توں کڈھ کے گلاں نہیں کردی پئی، حقائق دسدی پئی ہاں۔ ایتھے بہت سارے سوالات اہم نیں، کیونکہ نریندر مودی دی سیاست دا اک بہت وڈا حصہ پتہ کیہڑا اے؟ اوہ خود نوں عالمی سطح دے اتے مضبوط رہن دے طور دے اتے پیش کرنا۔ ایہہ تکبر اے ایہدے وچ۔ ایہہ سالاں توں بھارتی عوام نوں ایہہ باور کراندا رہیا اے کہ بھارت نہ صرف خطے بلکہ پوری دنیا دا چودھری اے، تے چودھراہٹ پاکستان نے نس تھانی کرتی پر۔ اور ایہی دیکھ لو ایہہ کہ اجلاس دے وچ کداں ہوئی اے ایہدے نال، ایہدی کوئی عزت نہیں کردا۔ اور عالمی اجلاساں دے دوران سارے منظرنامے تہاڈیاں اکھاں دے سامنے نیں کہ کس طرح ایہدی ذلالت پوری دنیا دے وچ پھیلی پئی اے اور پاکستان دا کردار جیہڑا اے اوہ گج وج کے پوری دنیا دے اتے پرومیننٹ اے۔ پاکستان نے ایہہ جیہڑی جنگ اے ایران دی اور امریکہ دی، ایہہ رکوائی اے، کسے ہور نے تاں کر کے نہیں دکھایا ایداں۔ گلاں کردے۔ ایہہ بھارت دے باہر دے معاملات نہیں، اندرونی حالات وی بڑے خراب نیں۔ مختلف ریاستاں دے وچ سماجی، مذہبی کشیدگی، ہر پاسے رولا ہی رولا اے۔ لیکن گلاں ایہنے پاکستان دے بارے چ کرنیاں نیں۔ ایہہ چار پنج اپنے لگڑ بگڑ جیہے بہا لیندے آ اور پاکستان، پاکستان، پاکستان کرن لگ پیندے آ کہ پاکستان کون ہوتا ہے، پاکستان فلاں ہوتا ہے، پاکستان کا کوئی کریڈٹ نہیں ہے، قطر نے بازی مار لی ہے۔ اچھا جی، تینوں سارا پتہ اے۔ توں پہلے اپنے گریبان چ جھانک کے ویکھ کہ تیرے ملک دے وچ کی چلدا پیا۔ مذہبی تقسیم، سیاسی پولرائزیشن، ایہنے ہی تہاڈے اتے کافی ڈاڈھیاں سٹاں ماریاں ہوئیاں نیں۔ اور منی پور جا کے دیکھ لو کی چلدا پیا اوتھے۔ منی پور دی ریاست دے وچ ویکھو کی چلدا پیا اے۔ اوہ لوکاں نوں تسی انسان نہیں سمجھدے، جانور سمجھدے آ۔ ایسے کر کے اج عالمی اجلاساں دے وچ بھارت دے وزیراعظم، اوہدے جنی وی قدر نہیں ہیگی۔ لے کر لو گل۔ آکھاں گے بھائی جو ساڈا دل، تسی جو ساڈے بارے چ، اسی تہانوں صرف حقائق دسدے آں، تہانوں صرف شیشہ دکھاؤندے آں کہ اپنا بوتھا دیکھ لے، ایہدے وچ شکل دیکھ لے اپنی۔ جیہڑا تسی فرقہ وارانہ اک رنگ دتا ہویا اپنے ملک دے وچ، اوہدے کر کے اج پوری دنیا دے وچ ذلیل ہوندے پئے آ۔ تہانوں کی لگدا کہ بھارت ہن جس نہج تے پہنچ گیا اے، اس توں بعد واقعی ترقی، خوشحالی ایہدے ول جا سکدا اے؟ بالکل نہیں۔ ایہہ ملک مزید اندروں تقسیم ہوئے گا اپنی نفرت دے کر کے۔ اج پوری دنیا دے وچ جتھے پاکستان دی سفارتی کامیابی دیاں تعریفاں ہوندیاں پئیاں نیں نا، یعنی اس پاکستان دیاں جنہوں ساڈے دشمن یعنی بھارت نے ہمیشہ ڈیگن دی کوشش کیتی، کمزور کرن دی کوشش کیتی، اج اوہدا نام اونا ہی گج وج کے پوری دنیا دے وچ روشن ہویا اے۔ اور فیلڈ مارشل سید عاصم منیر دا نام دنیا ہیرو دے طور دے اتے کوٹ کردی پئی اے۔ وزیراعظم شہباز شریف دا نام ہیرو دے طور تے کوٹ کردی پئی اے۔ دنیا کہندی پئی اے کہ آہ صرف جیہڑے دو بندے نیں، ایہہ دو بندے نہیں، ایہہ دو اوہ ہیروز نیں جنہاں نے اینی وڈی جنگ نوں رکوایا اے جو کہ تیسری عالمی جنگ بندی جا رہی سی۔ اور اوہناں نے کوئی اپنا سیاسی فائدہ نہیں دیکھیا، اوہناں نے پورے خطے دا فائدہ دیکھیا۔ اور فیلڈ مارشل سید عاصم منیر نے اور وزیراعظم شہباز شریف نے ایہہ چیز آکھی کہ خطے دا امن جیہڑا ہے نا، اوہ ساڈے واسطے بہت عزیز ہے، کیونکہ اگر خطے دے وچ امن ہوئے گا تے آسے پاسے دے جیہڑے ممالک نیں، اوہ سکھ دا کوئی ساہ لے سکدے آ۔ تے بھارت اوہی نفرت، ہندوتوا، فرقہ واریت، ایہہ جیہڑے نام نہاد آ جیہڑے ہیگے نیں ایہناں دے غنڈے بی جے پی دے، بس ایہی، ہور کچھ وی نہیں۔ یا فیر آہ میری ویڈیو تھلے آ کے کمنٹ کرن لگ پین گے، ہیں۔ ایہہ انگلاں جیہڑیاں تاں تسیں کمنٹ کرنے، ایہہ مینوں بھننیاں وی آندیاں نیں ویسے۔ بین الاقوامی سطح دے اتے بھارت نوں اک نہیں، دو نہیں، کئی چیلنجز دا سامنا ہیگا اے۔ ویسے اک زمانے دے وچ مغربی ممالک بھارت نوں چین دے مقابلے وچ اک اہم شراکت دار دے طور تے پیش کردے سی، جھوٹ نہیں ہیگا ایہدے وچ، ہاں ہے، لیکن ایہنے اپنی کتیاں والی خود کرائی اے۔ ایہہ بدلدی ہوئی سیاست دے وچ ہن تعلقات جیہڑے نیں بڑے امپورٹنٹ نیں۔ ایہہ چیز نوٹس کرنا بڑا ضروری اے۔ ایہہ پاکستان جیہڑا ایہہ میزبانی کردا پیا نا، اس ساری صورتحال دی جیہڑی مشرق وسطیٰ دی اے، ایہہ کوئی معمولی پیش رفت نہیں ہیگی۔ پاکستان دا جیہڑا کردار اے، اوہ اجے ایس ٹائم ایہہ معمولی نہیں ہیگا۔ پاکستان دا جیہڑا قد اے نا، ہن ماپیا ہی نہیں جا رہیا، اینا اچا قد ہو چکیا۔ اور 19 جون کوئی دور نہیں ہیگی، آؤن والی اے۔ ددھ دا ددھ تے پانی دا پانی ہو جائے گا۔ پاکستان دا وقار کتھے ہوئے گا اور انڈیا دا وقار کتھے ہوئے گا اور پاکستان دے دشمناں دا وقار کتھے ہوئے گا، ایہہ ساریاں نوں پتہ چلے گا۔ پاکستان نے ہمیشہ کدی وی نہ غرور کیتا کسے چیز دے معاملے چ۔ پاکستان نے ہمیشہ ایہہ تاثر دتا ہے کہ سفارتی محاذ دے اتے جیہڑا ہے نا، اگر تسیں کامیاب رہنا ہے تے اوہدے واسطے امن دی بھاشا بولنی پیندی ہے، امن دی زبان بولنی پیندی ہے، ٹھیک ہے۔ اور پاکستان نوں وی بہت سارے معاشی چیلنجز وی ہیگے نیں سانوں، سیاسی چیلنجز وی ہیگے نیں، لیکن فیر وی خارجہ پالیسی دے میدان دے وچ ایہہ جیہڑی پیش رفت ہوئی ہے نا ہن، ایہہ بہت وڈی ہے، ایہدا اعزاز بندا ہے۔ اور میں تاں کہنی آں کہ ایہدے وچ ایہہ جیہڑی اینی وڈی جنگ رکوائی ہے، ایہدے وچ فیلڈ مارشل سید عاصم منیر نوں نوبل پیس پرائز ملنا چاہیدا ہے۔ ورنہ ویسے تاں کسے دی ہمت نہیں ہوئی۔ وچوں وچ سارے چاہندے سی کہ بھئی ایہہ جنگ نہ ہووے، نہ ہووے، آبنائے ہرمز جیہڑی ہے بند ہوئی پئی ہے، سارا معاملہ خراب ہویا پیا، کیہڑے پاسے جائیے، لیکن ہمت کسے دی نہیں ہوندی سی۔ ایہہ ہمت کیتی پاکستان نے، ایہہ ہمت کیتی ہے فیلڈ مارشل سید عاصم منیر نے، ایہہ ہمت کیتی ہے وزیراعظم شہباز شریف نے، جیہڑے ستے نہیں، جیہڑے تھکے نہیں، دن رات کم کیتا ہے۔ میں مزید، ایہہ عزت جیہڑی ہے نا، عزت ایہہ رب دیندا ہے اور اوہناں نوں دیندا ہے جنہاں دیاں نیتاں صاف ہوندیاں نیں، تے تہاڈیاں مٹیو مٹی تہاڈیاں نیتاں نیں۔ اور ویسے وی جیہڑا تہاڈا ایہہ چمکدا دمکدا سوہنا جیہا چہرہ تسیں جیہڑا بوتھا تیار کیتا ہویا سی نا، ایہہ پاکستان نے لاہ کے تے آپدے کولے رکھ لیا تے چنگا چھٹا ماریا پانی دا تے صابن نال دھو کے تے اگوں کالی شاہ تہاڈی بوتھی کڈھ دتی باہر۔ اور ایہہ جیہڑیاں وی گلاں کیتیاں، دیکھو، میرا انداز مختلف ہے گل بات کرن دا، میرا انداز، میرا سٹائل تھوڑا مختلف ہے، لیکن گلاں ساریاں کھریاں نیں۔ بھارت دی ساکھ اور ایہدی عزت جیہڑی متاثر ہوئی ہے، اوہ بھارت دے آپدے کر کے ہوئی ہے۔ بھارت دی عزت جو اج سفارتی محاذ دے اتے ہو گئی ہے، اوہ ایہدے آپدے کر کے ہوئی ہے، کسے ہور نے نہیں کیتی۔ اج سفارتی محاذ دے اتے دو ملک بالکل کلے نظر آندے پئے نیں، اک بھارت، دوجا اسرائیل۔ ایہہ دونوں ملک آپدی چودھر بنانا چاہندے سی اور اوہ چودھر جیہڑی ہے اوہ خاک دے وچ مل گئی۔ I am sorry, خاک نہیں ہے، دھدل۔ جنے پنجابی ایہہ سمجھدے آ دھدل کیہنوں کہندے آ، دھدل دے وچ مل گئی۔ اتوں پاکستان نے ہتھ پھیرتا ایں کر کے اور ملایا اس دھدل دے وچ پاکستان نے۔ بہرحال، ایہہ ولاگ تھوڑا جیہا لما ہو رہیا ہے، اگلے ولاگ چ ملدے آں۔ ایتھوں مینوں تسیں اجازت دیو۔ چینل نوں سبسکرائب کریا کرو اور ویڈیو نوں لائک کریا کرو، اپنے حلقہ احباب تے شیئر وی کریا کرو۔ اللہ نگہبان۔